الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جماعتی ثانی شریف دا ماہ مکرم اس ماہ مبارک نو حضرت سیدنا و مولانا و اولانا امام العاشقین فناف الرسول امیر المومنین خلیفۃ المسلمین نائب رسول حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے نل چوکے نسبت ہے کہ اس ماہ مکرم دی 22 تاریخ نو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال ہے آج تو انشاءاللہ العزیز اسی حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت دے چند پہلو انشاءاللہ انہیں تو گفتگو کریں گے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم ایمان والے ہر نماز دے اندر اور نماز تو علاوہ بھی اللہ دی بارگاہ چ ہی دعا کر دینے کہ یا اللہ سانو راہ مستقیم سانو سیدھا رستہ دکھا ہر ایمان والا یہ سمجھتا ہے کہ میں ہی سیدھے رستے تے ہاں ہر مذہب والا یہ سمجھتا ہے کہ میں ہی سیدھے رستے تے ہاں ہر عقیدے والا یہ سمجھتا ہے کہ میں ہی سیدھے رستے تے ہاں
مگر اللہ رب العزت نے اہل ایمان نو دسیا کہ تسی میرے کو بار بار راہ مستقیم دی دعا کرو. اس دعا دے اندر دو پہلو نے کہ اقتداء ہدایت منگی جا رہی ہے کہ یا اللہ سانو سیدھا رستہ دکھا، اور دوسرا پہلو یہ کہ اسی سیدھے رستے تے ہاں، اسی نماز پڑھنے واسطے آئے ہاں، مسجد وچ حاضر ہاں. مسجد وچ آنا بھی ثواب ہے، بیٹھنا بھی ثواب ہے، نماز پڑھنا بھی ثواب ہے یہ بھی راہ مستقیم. مگر نماز وچ پھر بھی انسان کہہ رہے کہ یا اللہ مینوں سیدھا رستہ دکھا. وہ عرض کرنا چاہندے کہ یا اللہ میں جڑے سیدھے رستے تے اس ویلے موجود ہاں، مسجد وچ نماز پڑھن آیا، مینوں اسے رستے تے ہی رکھ. ہن ہر انسان یہ سمجھدا ہے کہ میں سیدھے رستے تے ہاں، ہر عقیدے اور مذہب والا سمجھدا ہے میں سیدھے رستے تے ہاں. مگر سیدھا رستہ ہے کیڑا جڑا اللہ نو پسند ہے. انسان اپنی عقل دے مطابق سیدھا رستہ تعین کر لوے، مگر اصل سیدھا رستہ تے اوے جنوں رب فرماوے کہ سیدھا رستہ ہے. قرآن مجید فرقان حمید دی اس آیت مبارکہ دی اگلی آیت پاک وچ رب نے دسیا کہ سیدھا رستہ کیڑا ہے. فرمایا اہدنا الصراط المستقیم. ایمان والے اللہ دی بارگاہ وچ یہ دعا کر دیں کہ یا اللہ سیدھا رستہ دکھا. تو سیدھا رستہ کیڑا ہے؟ فرمایا صراط الذین انعمت علیہم. سیدھا رستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام فرمایا، اپنیاں نعمتاں نازل فرمائیاں. معلوم ہو گیا کہ اصل جو سیدھا رستہ ہوئے جدے تے اللہ دے انعام یافتہ لوگ نے، جنہاں تے اللہ نے انعامت علیہم دی او تاج تے او عظمت سجا دیتی، جنہاں نو اللہ کریم نے اپنیاں نعمتاں دا نزول عطا فرمایا، اونے سیدھے رستے والے. ہن او کون نے جنہاں تے اللہ نے نعمتاں دا نزول فرمایا تے جنہاں تے انعام کیتا؟ او کون نے؟ اللہ نے قرآن مجید چ انہاں دا بھی ذکر فرمایا تاکہ انسان نو سیدھے رستے دی سمجھ آ جائے کہ سیدھا رستہ اصل وچ ہے کیڑا. اگر انہاں وچوں کسے دا بھی رستہ چھوڑ دے تے او سیدھا نہیں. ہن نماز وچ اسی یہ تے دعا کران گے کہ یا اللہ سانو سیدھا رستہ دکھا. تے سیدھا رستہ بھی انہاں دا صراط الذین انعمت علیہم جنہاں تے تو اپنیاں نعمتاں نازل فرمائیاں، اپنا انعام فرمایا. ہن اللہ نے قرآن مجید دی دوسری آیت وچ انہاں لوگاں دا ذکر فرمایا جڑے انعام یافتہ نے. پڑھا قرآن بھائی، کوشش کرو بلا سبحان اللہ کہہ بندے ہو رے، کوشش کرو بلا. لاہور کے بھی آئے نے ماشاءاللہ، میرے بڑے دلینہ دوست جناب برادرم مہر محمد منشا صاحب، بہت طویل رفاقت ہے میری لاہور دے اندر. میں پہلی مرتبہ کم و بیش اللہ جھوٹ نہ بلوائے تے لاہور تقریر انہاں کو لے کرن گیا آج تو 20 سال پہلے. تو اس حال دی میری انہاں رفاقت ہے، وہ بھی تشریف لے کے آئے نے. تے او مینوں کہن گے کہ اسی صاحب لاہوریاں کول بڑی سبحان اللہ کروان دیو تے سیال کوٹ کے تواڈے کول بول دے نہیں. اے ہن تواڈی بھی عزت دا معاملہ ہے. کوشش کرو بلا اچھا جو سبحان اللہ بولن دی، تھوڑی ہور کوشش کرو بھائی. اللہ کریم نے رجال فرمایا فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. پروردگار نے فرمایا او جنت میں اپنا انعام فرمایا، اپنی نعمتاں نازل فرمائیاں. اللہ نے فرمایا 4 گروہ نے. پہلے گروہ دی واری آئی، اللہ نے رجا فرمایا من النبیین. پروردگار نے فرمایا پہلا نبیان دا گروہ جنہ تے میں اپنا انعام فرمایا. دوسرے گروہ دی واری آئی، اللہ نے فرمایا فالصدیقین. دوسرے اونے جڑے سچے لوگ نے صدیقین نے. تیسرا فرمایا والشہداء، او جڑے اللہ دی بارگاہ وچ شہید ہو جان، اللہ دی راہ وچ قتل کیتے جان، او شہید نے جنہ تے اللہ نے اپنا انعام فرمایا. چوتھے فرمایا والصالحین.
پروردگار نے فرمایا ولیاں تے صلحاء دا گرو جنہ تے میں اپنا انعام فرمایا انہیں پتہ لگیا جب نماز نمازی دعا کردا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم عرض کرتا یا اللہ میں نو صدیقہ دا رستہ وکھا میں نو نبیاں دا رستہ وکھا میں نو شہیداں دا رستہ وکھا میں نو ولیاں دا رستہ وکھا پتہ لگیا سیدھے رستے تے او لوگ نہیں جڑے نبیاں نو ہی من دینے صدیقاں نو ہی من دینے شہیداں نو ہی من دینے ولیاں نو بھی من دینے آپ ہی آکھیا میں نو سیدھا رستہ بکھا رستہ ہونا دا جڑے انعام والے نے جنہوں انعام ملے دنیا دار کو لو بادشاہ کو لو اور ناز کر دے تے جنہوں رب آکھے میں انہوں انعام دیتا ہے انعام اللہ انہاں تے میں انعام کیتا ہے انہوں میں نعمت عطا کی دیا پتہ چلیا سیدھے رستے تے ہوئے جڑے نبیاں صدیقاں تے شہیداں تے ولیاں والے نے الحمدللہ ہن تو سی سمجھے گے ہوو گے کہ او سواد اعظم او سب تو بڑی جماعت او جڑی نبی تے صدیقہ والی شہیداں تے ولیاں والی او کون ہے او آ سنی ماما تے پتر نے جنہ دیاں چمک دیاں پیشانیاں جڑے نبیاں والے بھی صدیقہ والے بھی شہیداں والے بھی تے ولیاں والے بھی او اہل سنت و جماعت نے جڑے سارے نو من دل آج میں انہاں لوگاں وچوں ایک دا ذکر کرن لگا جنہ تے اللہ نے اپنا انعام کیتا ہے میں صدیقین دے سردار او دا ذکر کرن لگا جڑا صدیق ہے مگر صدیق بھی ہوئے جڑا اکبر صدیق ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا سارے صدیقہ جو اکبر صدیق نا وڈا صدیق تے سچا آج میں دا ذکر چھڑے لگا حاضرین محتشم اسی نماز چا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ مانگنے یا اللہ سانو او رستہ سیدھا بکھا جڑا ابو بکر صدیق والا رستہ ہے ہن ابو بکر صدیق دا رستہ کیڑا ہے وہ بھی عرض کر دے ماں اللہ رب العزت نے قرآن مجید جدو مرتبہ دی ویسے تفصیل بیان فرمائی نہ تے رب نے پہلا مرتبہ دیتا نبیوں نبی جین دوسرا صدیقین تیسرا و شہداء چوتھا و صالحین اللہ نے جدو درجہ بندی کی تھی تے صدیقہ نو نبیوں تو بعد دوسرا مرتبہ دیتا انہیں دوسرا اے میں قرآن تو ثابت کرا ایک تے اے آیت کہ نبیاں تو بعد صدیق ہوندے نے ہن دوسری آیت سنی ہے کہ نبیاں تو بعد واقعی صدیق ہوندے اج مودا ذکر کرن لگا جڑا افضل الخلق بعد الانبیاء ہے نبیاں تو بعد جڑا سب تو بہت فضیلت والا ہے وہ ابو بکر صدیق ہے سنیے قرآن اللہ نے رضا فرمایا اذ یقول لصاحبہ او صحابی رسول ابو بکر صدیق ہے کسے نبی دے صحابی دے متعلق اللہ نے قرآن چ لفظ صحابی نہیں فرمایا ابو بکر ایک کوئی صحابی ہے جدے بارے رب دے قرآن نے بھی لفظ صحابی رجا فرمایا اللہ نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ نے فرمایا او جدو غار وچ دو نے او جڑے غار وچ دو نے او غار وچ دو کون ہے ایک کملی والا ہے ایک ابو بکر صدیق ہے اللہ نے فرمایا ثانی اثنین فرمایا دعا وچوں دوسرا ایک کملی والا دوجا ابو بکر صدیق ہے میرے رب نے فرمایا ثانی اثنین فرمایا او جڑا دعا چوں دوسرا ہے پتہ لگیا ابو بکر صدیق ہے کہ جڑا نبی دے بعد دوسرا ہوئے او امت دا پہلا ہوندا بھائی جڑا نبی دے بعد دوسرا ہے او امت دا پہلا
پتہ لگیا پہلا نمبر صدیق دا ہی ہے دما دم مست کلندر تے علی دا پہلا نمبر صدیق دا ہی ہے اچھا جڑا سنی ماں دا پتر ہو میری تائید کرے تو بولیو سبحان اللہ تو انہوں او عقیدہ دس رہے ہیں جڑا 1500 سال تو اہل سنت و جماعت دا اصلی عقیدہ ہے تے او اصلی عقیدہ اے وے کہ امتی جو پہلا نمبر ابو بکر صدیق دا ہے جڑا میری گل دا تائید کردا ہاتھ چوکے بولے سبحان اللہ کیمرے والے وکھو بلا آج اپنے اپنے عقیدے والا کیڑا ہے افضل الخلق بعد الانبیاء نبیاں تو بعد دا پہلا نمبر امت جو ابو بکر صدیق ہے ابو بکر بھئی تسی بول نہیں دے پہلا نمبر کدھا ہے پھر بولے جے پہلا نمبر کدھا ہے ابو بکر صدیق دا او صدیق ہے جدے بارے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ اہل بیت رسول دے عظیم پیشوا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ فرماندے نے آپ فرماندے نے میں اپنے ابا جان حضرت امام باقر کو سنے میں جڑی روایت درد کرنا کا بہت بڑی روایت امام جعفر صادق فرماندے نے میں اپنے ابا جان حضرت امام باقر کو سنے حضرت امام باقر فرماندے نے میں اپنے ابا جان حضرت امام زین العابدین کو سنے امام زین العابدین فرماندے نے میں اپنے ابا جان امام حسین کو سنے امام حسین فرماندے نے میں اپنے ابے مولا علی تو سنے مولا علی فرماندے نے نہ کملی والے تو سنے آئے نبی پاک نے فرمایا اس آسمان دے نیچے نبیاں تو بعد اس آسمان میں ابو بکر نالوں بد کے افضل انسان ویکھی آئی نبی دے گھر والے دی گواہی پھر عرض کریں تاکہ تو انہیں یاد ہو جائے روایت حضرت امام جعفر صادق فرماندے نے میں اپنے ابو حضرت امام باقر کو سنیا امام باقر فرماندے نے کہ میں اپنے ابو جان حضرت امام زین العابدین کو سنیا امام زین العابدین فرماندے نے میں اپنے ابو جان حضرت امام حسین کو سنیا امام حسین فرماتے نے میں اپنے ابو جان مولا علی المرتضی شیر خدا کو سنیا تے مولا علی فرماتے نے میں کملی والے دی زبان جو آپ سنیا کہ اس آسمان نے نبیاں تو بعد ابو بکر صدیق نال افضل انسان ویکھیا ہی نہیں اس تو بڑی گواہی میں اور کتھوں لے کے آؤں قرآن دے بعد ویکھ کتنی بڑی گواہی ہے جڑی نبی دے گھر والے عطا فرمائی مولا علی فرما رہے نے کہ آسمان نے نبیوں تو بعد ابو بکر نال افضل انسان ویکھیا ہی نہیں رب نے بھی دسیا کہ من النبیین و صدیقین نبیوں دے بعد صدیق دا مقام ہے بھائی قرآن دی ونڈ ویکھو نبیوں دے بعد اللہ نے صدیق کا ذکر فرمایا پڑھا پھر قرآن سنی باندھا پتر بولے گا جو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین پروردگار نے فرمایا ایمان والو تقوی اختیار کر جو نالے صدیقاں دے نال ہو جاؤ نالے صدیقاں دے نال ہو جاؤ انسان نماز وچ بھی دعا کر دے یا اللہ مینوں سیدھا رستہ وکھا او رستہ جڑا نبیاں صدیقاں تے شہیداں تے ولیاں دا ہے اللہ بھی نالے قرآن تے فرما رہا ہے اے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کر جاؤ نالے صدیقاں دے نال ہو جاؤ نالے صدیقاں دے نال ہو جاؤ او جتے نبی دا ہر یار صدیق ہے پر میں او دا ذکر کرنا ہے جڑا صدیق اکبر او جے نبی دا ہر یار صدیق ہے پر اساں تے صدیق اکبر دا ذکر چھیڑی بیٹھ گیا ان جتے عمر بھی صدیق ہی ہے سچا ہے نا بھائی انجھتے حضرت عثمان غنی بھی صدیق نے انجھتے مولا علی بھی صدیق نے
اور ابو بکر صدیق اکبر ہے، صدیق اکبر ہے۔ نوجوانوں، اللہ رب العزت نے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو فضیلت عطا فرمایا۔ کوئی صحابی آپ صحابی ہو دا باپ صحابی نہیں، کوئی صحابی آپ صحابی ہے او دا پتر صحابی نہیں، کوئی صحابی آپ صحابی ہو دا باپ صحابی ہے او دا پتر صحابی ہے پتر صحابی نہیں۔ 1,24,000 نبیان دے جتنے بھی صحابہ نے ان تمام صحابہ وچوں ایک ہی ابو بکر صدیق ہے جڑا آپ بھی کملی والے دا صحابی ہے، جدا باپ بھی کملی والے دا صحابی ہے، جدا پتر بھی کملی والے دا صحابی ہے، جدا پتر بھی محمد عربی دا صحابی ہے، جدیا 4 نسلوں تے پشتہ محمد عربی دے صحابی نے۔ سارے نبیان دے صحابہ جو ایک ہی صدیق ہے، اے او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے جنہیں اپنی زندگی دی ہر چیز مصطفیٰ دے جوڑیاں تو بار دیتی۔ اے او ابو بکر صدیق جنہیں ساری زندگی اپنے قول اپنے فعل دے نال ایک بار بھی محمد نو تکلیف نہیں دیتی۔ میں دوبارہ جملہ بولنا تو انہوں سمجھ آجے میں کتنا بڑا جملہ بولیا۔ اے او ابو بکر صدیق ہے جنہیں ساری زندگی اپنے قول تے اپنے فعل دے نال مصطفیٰ نو کدے تکلیف نہیں دیتی۔ بس ایک ہے نا جی میں تسی راضی ہو جی، آج جی میں تسی راضی ہو۔ صلح حدیبیہ دا موقع آیا نا تے کافرہ مکے والے نال جدوں حضور نے صلح کی تھی نا مقام حدیبیہ تے کافرہ نے شرطاں بڑیاں ڈاڈیاں رکھیاں، بڑیاں ڈاڈیاں شرطاں رکھیاں۔ نبی کریم نے کافران دیاں ساریاں شرطیں مان لیاں۔ حضور اپنی نگاہ نبوت فراست نبوت نہ ویکھ رہے سن کہ اس صلح حدیبیہ دے بعد سانو مسلمانوں نو فائدے بڑے ہونے نے، مگر وقتی طور تے یہ لگ رہا سی کہ مسلمان پسرے نے۔ ایڈیاں ڈاڈیاں شرطاں کافران نے صلح حدیبیہ چ رکھیاں۔ میں تفسیر نہیں عرض کردا، بس کوئی عرض کر دے، میں شرط یہ بھی سی کہ اگر کوئی کافر مکے دا مدینے بھول کے ٹر جاوے تو مسلمانوں مکے والے نو واپس کر دیں گے، پر جے کوئی مدینے دا مسلمان مکے آ گیا تو کافر انہوں واپس نہیں کرنے۔ حضرت ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ بھی قیدی سن نہ دینا سی، اس ویلے قیدی سن مکے جدو یہ تحریر لکھی جا رہی سی تے آپ اپنی بیڑیاں توڑ کے نہ تو اس ویلے آ گئے تے اجے تحریر لکھی جا رہی ہے، جے دستخط ہوئے ہی نہیں تے ایک قیدی قید جو نکل کے تے اتھے حاضر ہو گئے تے مکے دے کافر آکھیا آ ویکھو جی اے ساڈا معاہدہ ہو رہا ہے کہ جیڑا مدینے دا مسلمان مکے گرفتار ہوئے گا واپس نہیں کیتا جائے گا، تے ابو جندل نو واپس کرو۔ میرے نبی فرمایا چپ کر کے واپس لگا جاؤ، جاؤ مکے جاؤ، قید جا کے ہو جاؤ۔ ایڈیاں ڈاڈیاں شرطاں حضرت سیدنا عمر فاروق نے بھی عرض کی تھی کملی والیا تے کافر سمجھن گیا سی نقلوں ڈر گئے جدو سارے صحابہ نبی خیال آیا ڈاڑیاں شرطاں تے اسی صلح کیوں پہ کرنے اس ویلے ایک ہی صدیق سی جیڑا محمد چہرے والے ویکھی جا رہا تے ایک کہی جا رہا کملی والے جویں تسی راضی ہو، جویں تسی تکلیف ہی نہیں دیتی ساری زندگی مصطفیٰ نو کدے۔ آج جویں تسی راضی ہو۔ نبی پاک ہجرت کر کے جدو معراج کر کے آئے نا تے سرکار واپس رہے تے جبریل امین علیہ السلام نو حضور نے فرمایا جبریل میں راتوں رات تو عرش الہی تے لے گیوں تے راتوں رات ہی واپس چھوڑ چلے، نہ کسے جاندہ ویکھیا تے نہ کسے تے کون مننے گا میں معراج کر کے آیا، میں تے رب نو ویکھ کے آیا۔ موسیٰ علیہ السلام گئے سن 70 بندے نال لے کے، جدو اللہ نو ویکھن گئے نا کوہ طور تے 70 بندے گواہ نال لے کے گئے۔ فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا، اللہ نے جدو پہاڑ تے اپنی تجلی رکھی کوہ طور جل گیا، اس 70 بندے مر گئے۔ موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے زمین تے تشریف لے جائے، جدو آپ اٹھے تھے آپ نے ویکھیا 70 گواہ جڑے میں لے کے آیا ساؤں تے سارے مر گئے۔
عرض کی تھی یا اللہ میں تے 70 بندے گواہ لے کے آیا سائیں میری قوم نو جا کے دسن گے کہ میں اللہ نہ گلاں کرنا اے جا کے گواہی دین کے میں رب نو ویکھ کے آیا تے جے اے مر گئے تے میریاں گواہیاں کون دے گا یا اللہ انہاں نو زندہ فرما اللہ نے دوبارہ زندہ کر دیتے موسیٰ کلیم جدو 70 گواہاں نو لے کے قوم وچ آئے تے آپ نے فرمایا میری قوم اے پوچھ لو انہاں کولو اے ویکھ کے آئے جے میں رب نہ گلاں کیتیاں میں رب دی تجلی ویکھ کے آیا قوم نے جدو 70 گواہاں ول ویکھیا تو 70 دے 70 ہی مکر گئے کہنے لگے کوئی نہیں ویکھیا موسیٰ نے رب دی تجلی کوئی نہیں رب نہ گلاں کیتیاں مکر گئے موسیٰ تے 70 گواہ لے کے گئے او ویکھ کے مکر گئے تے کملی والے معراج کر کے آئے تے آپ نے فرمایا جبریل کلے ہیں لے گئے ہوں تے کلے ہیں چھوڑ چلے ہیں نہ کسے جاندہ ویکھیا تے نہ کسے آؤندہ ویکھیا تے کون مننے گا میں معراج کر کے آیا تے جبریل عرض کی تھی سونیا کوئی مننے نہ مننے ابو بکر صدیق تے مننے ہی مننے واہ صدیق تیری عظمت نے سار جاواں اس ویلے بھی جدو اپنے نبی خیال آیا کئی لوگ کلمہ چھوڑ کے مرتد ہو گئے معراج دی رات جدو حضور واپس آئے نا تے فرمایا میں رات مسجد اقصی گیا بھی تے آیا بھی میں رب نو ویکھ کے بھی آیا تے کئی مسلمان جڑے کچے ایمان والے سانو مرتد ہو گئے کلمہ چھوڑ دیتا کہنے لگے باقی سب کچھ منیا جائے گا نہیں من سکتے اسی اے نہیں من سکتے اس ویلے ایک کوئی صدیق اکبر ہے جنہیں اے بھی نہیں آکھیا کہ میں کملی والے نو پوچھ کے آواں کہ حضور تساں آکھیا کہ نہیں جدو لوگاں نے آکے دسیا نا ابو جہل ورگے کہ تیرا نبی کہندا میں راتی رب کھل گیا سا ہنس کے فرمان لگے اچھا حضور نے فرمایا ہے ٹھیک ہی فرمایا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے ہاتھ نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے زور لگا کے بولو سبحان اللہ جڑا ابو بکر والا او بولے سبحان اللہ میں دیکھ در پڑھیا کرنا وا ابو بکر تو تن من پار دیوان ابو بکر تو تن من پار دیوان ابو بکر تو تن من پار دیوان جن رکھیا نال حسایاں نے نوجوانو انج نبی دے نال کہ اللہ نے بھی رجا فرمایا من النبیین و صدیقین نبی دے نال صدیق دا مرتبہ رکھیا نبی دے بعد صدیق دا مرتبہ رکھیا اللہ نے قرآن میں فرمایا لا تحزن ان اللہ امانا جدو کارج کملی والے نے فرمایا ابو بکر غم نہ کری ابو بکر حزن نہ کری رب ساڈے نال اس ویلے کارج دو ہی شخصیتان ایک کملی والا ایک ابو بکر صدیق نے پر نبی پاک فرما رہے نے ابو بکر غم نہ کر رب ساڈے نال او اینا نبی دے نال کہ رب نے فرمایا ابو بکر تے تو نبی دے نال تے رب تیرے نال او اینا نبی دے نال ابو بکر تو تن من وار دیواں جنوں رکھیا نال ہے سائیاں نے گرامی قدر حضرات او صدیق اکبر مسجد نبی دے اندر نا صحابہ نے ارد گرد گھر سن نا مسجد نبی دے تے صحابہ نے اپنے گھراں دے وچ نا کھڑکیاں دیواراں وچ مسجد نبوی ول کھول کے رکھیاں سن کھڑکیاں پتہ کیوں حضور نو ویکھن واسطے کھڑکیاں سی تے ہوا نہیں رکھنے نا انہاں مسجد وال کھڑکیاں رکھیاں سن حضور نو ویکھن واسطے ایک دن میرے نبی مسجد نبی چاہے تو حضور نے فرمایا ساری کھڑکیاں بند کر دو بس او کھڑکی کھلی رہے او کھڑکی پتہ کدی سی ابو بکر صدیق دی اچھا بولو یار سبحان اللہ او کھڑکی صدیق اکبر دی فرمایا ساری کھڑکیاں بند کر دو بس ابو بکر صدیق دی کھڑکی کھلی رہے اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑا نبی دے بعد دوسرا ہے تے امت دا پہلا ہے
جڑا ثانی سنین اذ ہما فی الغار یار غار مصطفیٰ. ابو بکر صدیق نے نا ایک دن حضور دے سامنے بیٹھ کے عرض کی تھی یا رسول اللہ میں نے 3 چیزاں بڑیاں پسند نے. فرمایا کیڑی کیڑی؟ او دے عشق دا مرتبہ ویکھ. پہلی چیز جڑی ابو بکر نو پسند ہے نا عرض کی تھی یا رسول اللہ النظر الی وجہ رسول اللہ. میں نے پہلی چیز پسند ہے کہ اکھ میری ہوئے تے وجہ رسول اللہ ہوئے, چہرہ مصطفیٰ ہوئے تے میری اکھ جڑی ہے نا میں ٹک ٹکی لگا کے بس کملی والے تو ہڈی ذات والے ویکھدا ہی رہواں. مینوں بڑا پسند ہے. انہیں پھر اس گل نو انج پورا کیتا کہ صحابہ فرماتے نے 2 ہی شخصیات ایسیاں سن جنہاں دا جدو دل کردا ٹک ٹکی لا کے نبی وال ویکھ لیندے سن اور کسی دی جرأت نہیں سی. ایک ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالی. یہ 2 شخصیات سن جدو دل کردا نبی دے چہرے وال ویکھدے اور کسی دی جرأت نہیں. تے آپ فرماتے نے مینوں سب تو زیادہ پسند ہے کہ میں ہر ویلے نا حضور دے چہرے وال ویکھدا رہواں. اے گل پھر اودوں پوری ہوئی جدو ہجرت دی رات او غار ثور چ لے کے نا کلیاں ہی نبی نو کلیاں ہی لے گئے تے 3 دن تے 3 راتاں یار نو لٹا لیا گود وچ. تے آ ویکھیا جے میرے وال سیالکوٹ دے رہن والے اس طرح نا صدیق نے چلیے حضرت پیر باہو دے دربار ہوتے بھائی اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں نا ہے نا. انہیں تے ہجرت دی رات کعبہ ہی چھڑ دیتا. ہجرت دی رات کعبہ چھڑے انہوں پتہ سی کعبہ چک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ہے. انہیں لکھ وال ویکھیا نہ کعبے وال ویکھیا. انہیں بیت اللہ چھڑ دیتا پر رسول اللہ نہیں چھڑیا. پتہ کیوں چھڑ دیتا؟ انہوں پتہ سی کہ اوتھے تے ایک نگاہ کریے تے حج دا ثواب ہونا نا. اوتھے تے حج دا ثواب ہے تے ایتھے عارفان سلطان نے فرمایا اے تن میرا چشمہ ہووے کہ میں مرشد ویکھنا رجا لو دے لکھ چشمہ ہک کھولا ہک کجا ایک نہ دکھیا مینوں صبر نہ آوے اور کدے ول بھجا مرشد اے دیدار تیرا کامل باہو میں لکھ کروڑا ہجرت دی رات کعبہ چھڑیا یار نہیں چھڑیا کیوں اوتھے ایک حج تے غار چ لے جانا نا تے کلیاں ویکھاں گا تے لکھ کروڑاں حجاں. کاش جمعہ نہ ہوندا لنگر ہوندا تے تسی بول دے ہیں سبحان اللہ سبحان اللہ. مرشد دا دیدار وے باہو مینوں لکھ کروڑاں حجاں ہو. آکھیا سونے میری زندگی دی سب تو بڑی تمنا ہے کہ اکھ میری ہوئے تے چہرہ میرے محبوب دا ہوئے تے میں ویکھی جاواں کچھ دنہ تو دل اے میرا کٹیا وٹیا رہندا ہے. میں جیڑی سونی صورت ویکھاں چولا تیرا ہی پہندا ہے. ان ہر چیز چی مصطفیٰ دی صورت نظر آندی ہے. انہیں ایسا مصطفیٰ دی ذات چ اپنی ذات نو گم کر دیتا. یہ تے بڑی طویل داستان ہے نا. میں انشاءاللہ ہن جمعہ دے آغاز کر لیا حضرت سیدنا صدیق اکبر دی انشاءاللہ شخصیت مختلف پہلوؤں تے گفتگو کریں گے. آج آپ دے نا شخصیت پاک دے چند پہلو میں عرض کراں. دوسری چیز میں نے پسند ہے آپ نے فرما دینے کہ میری دوسری بڑی دل دی تمنا کہ مال میرا ہوئے تے خرچ کملی والا کرے.
کیسی تمنا ہے؟ مال میں کماواں، دولت میری ہوئے تے خرچہ کملی والا کرے۔ دل کر دے اپنی کمائی کوئی خرچ کرے نہیں نا، انہیں ذات مصطفیٰ چ اپنی ذات نو انج گم کر دیتا۔ اکھا میرا دل کر دے کملی والا، دولت میری ہوئے، مال میرا ہوئے تے خرچے کملی والا۔ حاضرین محتشم 40,000 دینار سن، 40,000 درہم سن۔ حضرت ابو بکر صدیق جس دن آپ نے کلمہ پڑھیا، یہ مکے دے امیر ترین شخص سن، سب تو بڑے تاجر سن مکے چ۔ 40,000 درہم سن اس دن گھر وچ جس دن کلمہ پڑھیا۔ جس دن ہجرت کی تھی اس دن صرف 5,000 سن۔ کتنے اڑائے مصطفیٰ دیا زلفاں دی؟ 35,000۔ 5,000 کول سن، سارے کملی والے نہ لے کے ٹر پے۔ کدھر لوڑ پہ جے گی راہ وچ؟ گھر وچ حضرت ابو بکر صدیق دے ابا جان حضرت ابو قحافہ نے کلمہ نہیں سی پڑھیا تے اکھاں تو نبی نے سن۔ حضرت ابو قحافہ تے پوتری نو حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر نو کہن لگے آپ ٹر گیا نا تے تیاں دا خیال بھی نہیں کر کے گیا، پیسہ بھی گھر تیاں واسطے کوئی نہیں چھڑ کے گیا، ایڈا نبی دا عشق لگا ہے، ککھ نہیں تیاں لے بھی چھڑ کے گیا۔ تے بیٹی نے پتہ کی کیتا، وہ گھڑا جدے جو پیسے رکھے ہوندے سن نا، وہ گلہ او دے وچ پا کے نا کینکریاں تے اوپر رکھ کے کپڑا تے دادا جی دا ہاتھ پھڑ کے نا تے کپڑے دے اوپر لگا کے فرما دے چھڑ کے گئے نے ساڑھے لئی۔ جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ۔ پتہ لگے ابو بکر ہی نہیں، انہیں اولاد نو بھی محمد انجدہ دیوانہ بنایا نا۔ برداشت ہی نہیں بچے ہم نے کیتا کہ دادا جی حضور دے خلاف کو گالی سوچن، کینکریاں رکھ کے اوپر کپڑا ڈال کے بیٹی کہنے لگی آ ویکھو نا دادا جی حضور ساڑھے لی ابو جی چھڑ کے گئے نا پیسے چھڑ کے گئے نا۔ واہ ابو بکر تیری عظمت تو نثار، اکھیا مال میرا ہوئے تے خرچ محبوب تے کراں۔ حضور علیہ السلام نے تائیوں ارشاد فرمایا، اور میں حدیث پاک وچ پڑھے کملی والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مال انج خرچ کردے سن جویں بندہ اپنا مال خرچ کردا ہے۔ بھئی اپنا مال بندہ پوچھ کے کسی نے خرچ نہیں نہ کردا، حضور بھی کدے پوچھے ہی نہیں۔ صدیق اکبر دا مال حضور اپنا مال سمجھ کے خرچ کردے سن۔ تائیوں میرے نبی نے فرمایا محمد تے جن نے بھی احسان کیتا میں سارے دے بدلے دنیا تے ادا کر چلیاں، صدیق دا ادھار رکھے قیامت نو ادا کرا گے۔ صدیق دا ادھار رکھے ایک قیامت نو ادا کرا گے۔ تائیوں غزوہ تبوک دے موقع تے جدوں سارا مال لے کے آ گئے، گھر وچ سوئی بھی نہ چھڈی۔ میں کتاباں دے اندر پڑھیا غزوہ تبوک دا ویلا آیا، صدیق اکبر نے سارا مال اکٹھا کر کے ڈیر لگایا، اپنی دیواراں نو اندھیرے چ ہاتھ لگاندے نے کہ دیوار دے اندر کوئی سوئی بھی رہ گئی، کدھر عشق دا چور نہ ہو جاواں۔ سوئی تک لگے آ گئے، سوئی تک لگے آ گئے۔ جدوں لباس دی واری آئی اپنے کپڑے اتار کے بوری پہن لئی کہ بوری نو بٹنا دی جگہ کنڈے لگا لے، حضور دی بارگاہ چ لے کے آئے۔ نبی پاک نے دیکھ کے فرمایا ابو بکر گھر والے لی کی چھڈ کے آئے؟ عرض کی رب تے رب دا رسول چھڈ آیا۔ اجے تے نبی نے فرمایا سی گھر والے لی کی چھڈ کے آئے؟ جے کملی والے پوچھ لیندے اپنے لی کی چھڈ کے آیا؟ گھر والے لے کی چھڑ کے آئے تے آکھیا رب رسول چھڑ آیا، تے جے کدے پوچھ لیں دے اپنے لے کی چھڑ کے آئے؟ اورے صدیق کیویں دا جواب دیتا، تیرے عشق رسول تو صدقے جاواں۔ حضرت صدیق اکبر جدو بوری پا کے نا بوری پہنی اس رکھ کے بکل مار کے نا بوری دی تے بٹنا دی جگہ کنڈے لگائے، یعنی اپنے تن دا لباس بھی اتار کے لے جائے۔ حضرت صدیق اکبر دا بڑا قول مشہور ہے، آپ فرما دینے کہ لوگاں دی زکاة اے وے کہ 100 چوں 2.5 روپے رب دی بارگاہ چ دے دینے، 100 چوں 2.5 روپے زکاة ہے نا۔ فرما دینے صدیقاں دی زکاة اے وے کہ وہ سارا یار دیاں ظلفاں تو وار دے ہو، صدیقاں دی زکاة اے وے وہ سارا مال محبوب دیاں ظلفاں تو وار دے ہو۔ جدو صدیق اکبر بوری پہن کے آئے نا، تھوڑی دیر دے بعد جبریل آئے تھے، آپ نے بھی نا بوری پہنی،
تے پٹنہ دی جگہ حضرت جبریل امین نبی نے کنڈے لگائے. نبی پاک نے فرمایا اج نوری لباس کتھے بھیجے؟ اج نوری لباس کتھے بھیجے؟ عرض کی تھی مدینے دے حوالیا اج میں ہی نہیں ذرا آسمان وال نگاہ اٹھا کے تے ویکھ. اے اسرا حضور نے آسمان وال ویکھیا تے اج زمین نہیں آسمان دے تے عرش دے سارے فرشتیاں بوری پائی. بوری دا لباس. میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل آکی اتھے صاحب سبع سنابل نے بڑی محبت دی بات لکھی. آپ فرما دے کہ دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا میرا دل کردہ ربا میں تیرے فقیران چلا جاواں. تے آپ نے نہ فقیران والی گدڑی پا لی. فقیران والی گدڑی پائی. صاحب سبع سنابل لکھ دینے کہ اس دن فرشتیاں نے گدڑی نہیں پائی پر جدو صدیق نے بوری پائی نا تو رب نے حکم فرمایا سارے فرشتے جب بوری پاؤ تو میرے صدیق دی سنت ادا کرو. جبریل جڑے ویلے بوری پہن کے آگئے عرض کی تھی کملی والے میں اللہ دا پیغام اج لکھے آیا اور اج پیغام تو آدھے لئی نہیں آج ابو بکر صدیق لی لکھے آیا. ابو بکر نے میرے نبی نے فرمایا جبریل کھڑے نہیں تیرے لئی پیغام اللہ دا لکھے آئے نہیں. روگی عرض کی تھی سنیا میرا رب کی کہندا ہے. عرض کی تھی کملی والے اللہ فرماندا صدیق نو پوچھو بوری پا کے راضی ہے کہ نہیں. جڑے ویلے صدیق نے نہ سنیا صدیق دیاں چیخاں نکل گئیاں. عرض کی تھی یا رسول اللہ میرے اللہ نو میرا پیغام دے دیو میں بوری پا کے بھی راضی ہوں میں مال لٹا کے بھی راضی ہوں میں یار پیچھے مارا کھا کے بھی راضی ہوں. کملی والے میں تیرے پیچھے تن من تنوار کے راضی ہوں. میرے رب نو پوچھ راضی ہے کہ ناراض ہے. اللہ نے فرمایا ابو بکر رضی اللہ عنہم ورضوان. اللہ نے فرمایا ساری دنیا رب دی رضا مانگدی ہے میں رب اعلان کرنا میں اللہ تیرے تے راضی ہوں. عرض کیتی یا اللہ جے تو بوریاں چی راضی ہے کہ جے تو انج راضی ہے میں ساری زندگی بوری پا کے گزار. میں نو انج ویکھ کے راضی ہیں میں ساری حیاتی ہیں بھی گزار دے ہوں. جنہ دکھاں وچ دل بر راضی سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے. آکھیا جے تو بوری وچ ویکھ کے راضی ہیں میں ساری زندگی بوری چ گزار دے ہوں. یہ صدیق گرامی قدر حضرات تیسرا فرمایا کملی والے میری تیسری تمنا ہے کہ بیٹی میری ہوئے تے بیڑا نبی دا ہوئے. اما خدیجۃ الکبریٰ دے وصال پاک دو بعد جدو حضور نے پریشان رہنا نا تے حضرت سیدنا ابو بکر صدیق اپنی بیٹی عائشہ صدیقہ دا دامن پکڑیا تے نبی دی بارگاہ چلے آئے. عرض کی تھی کملی والے میری بیٹی خدیجہ دا نیم البدل تے نہیں ہو سکتی پر کملی والے میں اپنی بیٹی دا نکاح تو آڑے نہ کرنا چاہنا. مدینے دے تاجدارہ مدینے دے حوالیہ میری بیٹی تیرے غم گساری تے کر لوے گی نا. کملی والے میں اپنی بیٹی لے کے آیا دینا نکاح فرماؤ یا رسول اللہ میں تو انہوں دکھی نہیں ویکھ سکتا. انہیں دن زندگی دیاں تین تمنا سن کہ میری اکھ ہوئے نبی دا مکھ ہوئے مال میرا ہوئے تے خرچ کملی والا کرے تے تیسرا فرما بیٹی میری ہوئے تے بیڑا رسول عربی دا ہوئے. گرامی قدر حضرات نے اپنے عشق نو انج پورا کیتا کہ اپنی زندگی دی ہر تمنا مصطفیٰ دیاں زلفاں تو گار دیتی. میاں صاحب فرماتے نے قطرہ ونج پیا دریاوے پھر وہ کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہو بن جاوے. انہیں مصطفیٰ دی ذات تو انج ذات نو گم کی تفنا پھر رسول ہی ہوگے. حضرین محتشم اگلے جمعہ المبارک نبی انشاءاللہ اسی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہی گفتگو کریں گے. اللہ تعالیٰ ساری حاضری نو قبول فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ.